جان کہ اللہ جانے میرے لوڑ دیاں کدے گھڑیاں ترٹ ترٹ گئیاں۔ واہ، واہ، واہ۔ اللہ جانے میرے لوڑ دیاں کدے گھڑیاں ترٹ ترٹ گئیاں، باہیں ساہ توں ساجھی سنگت دیاں وارو واری چھٹ چھٹ گئیاں۔ اور پئیاں لوٹیاں سگن سہاگ دیاں، وچے رسماں لٹ لٹ گئیاں۔ تیرے دیس توں واڈھیاں موت آ گئی، اکا قبراں ای پھٹ پھٹ گئیاں۔ اور سنگتاں دے پڑ وچ سنگت دیاں باہیں ادن توں لولیاں ہوئیاں۔ اودے منہ نفرت دی زہر دیاں اوراں جدن کرولیاں ہوئیاں۔ اور مڑ شکلاں من پھٹیوڑ دیاں انج وانگ بے حولیاں ہوئیاں، جیویں دل مضروب دے زخماں تے کئی مرچاں دھولیاں ہوئیاں۔ اور سر صدقہ سمجھ کے واریا سر۔ کوئی نہیں بھائی جان، پڑھن نالوں اس ٹائم دے وچ سننا اوکھا ہویا بیٹھا۔ واہ، واہ۔ سر صدقہ سمجھ کے واریا سر، ساری عمر جنہاں دی سنے، کوئی حکم ندیم نہ رد اوہنے، حد ہر دستور دے بھنے۔ اور ہتھ جوڑے نیواں سر کر کے، جیندے کل فرمان پئے منے، اوہدی مرضی ڈکھدیاں زخماں تے گھتے لون یا پٹیاں بنھے۔ اور بھائی جان کہ بے مقصد ہو، بڑی مہربانی، بے مقصد ہو کے بھل بھل گئے، لکھے ہوئے اقرار دی کانگ آں۔ واہ۔ بے مقصد ہو کے بھل بھل گئے، لکھے ہوئے اقرار دی کانگ آں۔ سنی اگ تے بچ گئی دھوں جوگی، پھلدار درخت دی چھانگ آں۔ تے جیندے مر کے ای دیس تے ناں کڈھیوم، جیندے بھرم دا بنیا ٹانگ آں، اسے کان ندیم اج جیندیاں جی، اسے دیس تے مویاں وانگ آں۔ اور سنگ پھٹن تاں حوصلے ترٹ ویندن، ڈر لگدا ہے تیز ہوائیں توں۔ سکے پتر وی اڈ کے گل پئے ویندن، جداں لنگھیے وسدیاں جائیں توں۔ تے ایہو سوچ کے بے وس چپ کر وینا، سر ویہلا ہے جدن پناہیں توں۔ کیہڑا کہیں دے نال میں بر وچ آں، جداں ہاں ادھ مانوں باہیں توں۔ اور میرا دعویٰ پھٹ گئے راہ دے وچ، اوہدے سفر دے ہانی روسن۔ میرا دعویٰ پھٹ گئے راہ دے وچ، ودے سفر دے ہانی روسن۔ تصویر آئی تے وفاواں دی، کہیں جدن سنجانی، کہیں جدن سنجانی روسن۔ تے اوہدی جیندیاں قدر زمانے تے، بھائی جان جنہاں کائی نہ جانی روسن۔ اوہدے وگ گیاں اوہدیاں گزراں دی، چھڑی جدن کہانی روسن۔ واہ، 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 واہ۔ کسے شاعر آکھیا کہ زمانہ بڑے شوق سے سن رہا تھا، ہمیں سو گئے داستاں کہتے کہتے۔